السلام علیکم آپ فرینڈ، کیا حال چال ہے؟ امید ہے سب دوست خیر خیریت نال ہو سو۔ سب تو پہلے ویلکم کرنے تمام دوستوں کا مرحاس ولاگ دے۔ میں محمد راشد سنے دے یوٹیوب چینل مرحاس ولاگ۔ تو دوستو آج دی مزیدار ویڈیو تھی ہونے لی تو ساڈے نال رہنے تا اج دا ایک ویو تو دکھانا ایک نویں شہر دا۔ تا جڑے دوست سارے چینل دے نویں ہیں سارے چینل کو سبسکرائب کر گنو تے لائک شیئر بھی کر گنو۔ اگر کوئی دوست ساکو فیس بک پیج دے دے سارے فیس بک پیج کو فالو کر گنو۔ ول ہوں کرنے ویڈیو دا سٹارٹ۔ رات سفر کرنے دے بعد اسا ایک ٹائم وکیل بھائی دے اڈے دے یہ دیکھ سکتے ہیں زبردست سین گڈیاں آیا کھڑے گڈیاں دا رش ہے۔ اسے استاد لطیف کی آئی کھڑی ہے، استاد اشفاق کی ماشاءاللہ گڈی آئی کھڑی ہے جی۔ دوہیں جوڑا کٹھا گیا، دوہیں جوڑا کٹھا واپس آئے کھڑن۔ اللہ بھاویں کہیں دی نظر نہ لگے۔ ماشاءاللہ جوڑا میں چلتا رہے دن رات، ساری دا دعا ہے اللہ تعالیٰ اشفاق کوئی پریشانی نہ دے۔ اشفاق دی گڈی میں ماشاءاللہ دن رات چلتی رہے اللہ بھاویں، ساری دا یہ دعا ہے صحیح دوہیں جوڑا میں دن رات چلے۔ ساری گڈی سٹارٹ تھی چکی ہے، اساں ہن ویندے پے مال لاون۔ ساری رات سفر کرنے دے بعد اساں آیا سے رات 12 بجے اڈے تے آدھے اتنا سم گیا ہے۔ سمن دے بعد ہن صبح انہوں نے کال کی تھی کہ مال صبح لا سی، کیونکہ مال کوئی سرکاری ہے این واسطے انہاں کسی مال لا سی صبح۔ تساں ہمیں سویرے آدھے ول مال لہے سوں تا فائنلی اساں ہن گڈی دی ٹاکی شاکی لا کے گڈی کو چمکا کے تے ہن سٹارٹ کر کھڑے گرم تھی پی بس ہن وینے والا مال لہنے تا جل کے وال تو ایک ویو دکھینے خوبصورت شہر دا۔ تساں نال راونے تو ساری ویڈیو کو لائک شیئر ضرور کرنے تا یار، ساری ویڈیو کو شیئر بھی لازمی کیتا کرو۔ ویڈیو تو میں تساں دے دے تو مزیدار ویو سفر واسطے روزانہ گن کے آنے ہیں بروا کے سے والا تو کہنا کپڑے دینے ہیں دھوبی کو، کیونکہ ہوں نہیں ایسا کپڑے چاہ گیا پھر دکھتے کہنا سے تھوڑی کھنے نے دھوبی آ گیا، دھوبی صاحب کو اتنا کپڑے دینے ہیں۔ اے آہو صحیح کاکا کپڑے آئے بھی نہیں بیا سا کو سوٹ دے چا کوئی۔ آج ہے منگل، منڈی دا وار ہے تے جانور ویندے پین منڈی دا۔ تے جناب اے جگہ میں این گلو تو کو دکھیندا پیا کہ اے شہباز برا دی ساری وجہ ہے۔ شہباز برا جڑا حکومت وچ آ گئے تا این سارے فلائی اوور کو دوجا سال ہے بننے ہوئے تے عوام اتنا بڑی تنگ تھیندی پئی ہے۔ این فلائی اوور دا کام جاری نہیں کریندے تا اتنا بہت عوام تنگ تھیندی پئی ہے، دوئی دیندی پئی ہے شہباز برا کو بے تو آ دا گئے حکومت کوئی این پاسے لودران والے پاسے کوئی دھیان مار جا تو پتہ نہیں کیا ہے کو اے دیکھ گنو فلائی اوور پینٹنگ وچ پے تھیا۔ اے جناب اساں فلائی اوور تے پہنچ چکے ہیں جڑا دنیا دا خطرناک فلائی اوور ہے صحیح۔ اتنا جڑا بندہ ایک دفعہ اتنا چڑھ دے ان دے روح کمبن پائے ویندی ہے۔ یہ بہت نہایت ہی خطرناک فلائی اوور ہے صحیح۔ اب ہن اساں تو کو دکھیندے پے ایک دنیا دا مصروف ترین ٹول پلازا جتنا ایٹ اے ٹائم گڈیاں دا رش ہوندے لائناں ہونیاں گڈیاں دیاں تے اے تو کو اج پہلی دفعہ دکھیندا پیا دنیا دا تے تساں دیکھ کے سامنے کمنٹ وچ کہ کیڑا ٹول پلازا ہے۔ اے جی جناب اتنا گھنٹہ لگ ویندے گڈیاں کو کڈھن واسطے، بہت مصروف ترین ٹول پلازا ہے صحیح۔ یہ دیکھ سکتے ہو زبردست ویو، یہ تساں ہن سامنے کہ کیڑا ٹول پلازا کمنٹ کر کے دسے سو۔ تساں دل تھام کے بیٹھو اج اساں اون دریا دا تو وزٹ کراون والے جڑا تساں زندگی وچ نہ ڈٹھا ہو سی۔ یہ سی خطرناک دریا پاکستان دے وچ دریافت ہے تا انڈیا تو کو سیر کروینے جناب۔ اساں دریا دے پہنچ آئے ہیں، ہر کئی دوست دریا کو ڈٹھا ہوئے تو کمنٹ لازمی دسی سی۔ یہ سی دنیا دا خطرناک ترین دریا جن وچ پانی اتنا ہے کہ کنارے کو بہر ہو، میرا مطلب ہے پانی ہے ہی کہنا کہ سارے پاکستان دے او سیاستدان جڑے سیاست چمکاؤن واسطے دریا کو ویچ دیتا نے تو کو پتہ تو چل گیا ہو سی کہ کیڑا دریا ہے تا اے او دریا ہے صحیح جن پانی دے کیا نہیں چلدا، صرف ہن نام دا دریا رہ گئے لیکن کئی
جناب اساں ہن اتھاں آ گئے ہیں شہر دے وچ شہر دا نام تو کو حالی نہیں دسیندا پہنچ کے تو کو ویو دکھا کے ول شہر دا نام دسے سوں تو کو تا اساں ہن اتھوں کرے نے ناشتہ اور کئی دوست بھرا کرنا ہوئے دا جی بسم اللہ او بھرا اپنے گھروں کر دے آوے اساں اتھوں اج ناشتہ کرنے پے زبردست ویو سی ہوٹل دا دیکھ سکدے ہو زبردست پاکستان دا او چوک ہے جڑا پاکستان ہے بئی جا کنجا کہنی دیکھ سکتے ہیں بہت بڑا چوک ہے جڑے دوستوں کو سامنے نظر آندا پیا ہوئے تو کمنٹ ڈسیسن کہ پاکستان دی کیڑی جگہ ہے کیڑا کونا ہے ایسے پاکستان دی خوبصورت جگہ دا جڑے دوست ویڈیو دیکھسن او کمنٹ لازم دسیسن کہ کیڑی جگہ ہے دا اساں کے دوستاں نال شیئر کر گنو خوبصورت ویو اج دا دوستو اساں اج اون جگہ تے آئے ہیں ایندا تو وزٹ کروینے دوستو اے تساں سوچیں دے پیو سو کہ کیڑی جگہ ہے تا اے سی اساں بیٹھے ہیں میپ کو دے دفتر تساں تک معلوم ہو سی جویں کہ ٹرانسفارم لگے ہونے دا بجلی دا سسٹم ہوندا جڑا دوستو اے سی مین دفتر ہے اتھاں ہزاراں لکھاں دی تعداد تے ٹرانسفارم پن تھے سرکاری میپ کو دے وچ دا جویں کہ وستیاں چ یا غریب عوام دے ٹرانسفارم سڑ وینن تے اے جڑا محکمہ ہے نا اے پیسے گھندے ول بھی نہیں دیندا چیز تے میں این واسطے بنیدا پیا کہ دیکھو اتھاں لکھاں ہزاراں دی تعداد تے ٹرانسفارم پن تھے اے پیسے گھنن اے سامنے تو کو نظر آندے پیو سن اے پیسے گھن کے ول عوام کو ول بھی ذلیل کر دے دینن تے میں کیا اوویں تے گیا بیٹھا چلو دکھاواں چا عوام کو تو کو نظر آندے پیو سن ہر جگہ دے اے ٹرانسفارم پن تھے تا انہاں کو ایویں نہیں کرنا چاہیے دا کہ عوام کو اے ٹرانسفارم جویں جو سڑے نواں وانجدے دے دیون انہاں کو چاہیے ہے لیکن اے نہیں دیندے کیونکہ پاکستان ہے نا اتھا رشوت تے بغیر دا کام ہی کوئی کہنی نا اے سی واپٹا دفتر جڑے تساں سن دے سو اج کل ویڈیو دے اوتے سن دے آوے اتھا ہر قسم دا سامان پہ لیکن عوام واسطے اویلیبل کہنی کیونکہ بغیر پیسے دے کہنی دیندے تو فائنلی جناب ساری گڈی انٹر تھیندی پئی ہے اتھاں لہنے مال تو دے دے پے او کے بالے جڑی نویں کھمبے لینے تھوڑی جی تار دے دین میٹر کو کھمبے تک لیکن دیکھو اتھاں کتنی بچا کے رکھی کھڑن لیکن پیسے بھی گھنن تار نہیں دیندے یہ دیکھو ساری تار ہی تار ہے لیکن انہاں کو چاہیے ہے کہ تار زیادہ دیون میٹر تک دیون لیکن میٹر کو اگو جتھاں گھر تک ویندی وہ بھی دیون انہاں دا حق بندا پیسے گھنن اتھاں کن تار دیکھو کتنی وافر مقدار وچ پئی تھے دکھاون دا مقصد یہ ہے کہ میں کہ دوستاں کو دکھا گنا کہ واپٹا دفتر دے وچ کتنا سامان و ساز و سامان پہ صرف عوام دے پیسے نال کہ دوستاں کو پتہ کیا نہیں کیونکہ وہ کنا واپٹا دفتر وچ کہنیں گے تو ساز و سامان کیا نہیں انہوں نے ڈٹھا لیکن اساں اج گئے ہیں تو میں کہ دوستاں دے نظر دکھا گنا کہ کتنا سامان اتھاں پہ تھیا کتنے ٹرانسفارم پن کتنا تاراں پن سارا کچھ تے عوام کو نہیں دیندے عوام کو پیسے گھن کے ول آ دے وہ بھی ذلیل کر کے عوام کو دیندے صرف دکھاون دا مقصد یہ ہے تو دوستو ویڈیو اچھی لگی ہو سر چینل کو ضرور سبسکرائب کرے سو اور ساری ویڈیو کو شیئر بھی لازمی کرے سو یہ سی او گڈی ہے جنہاں پاکستان آزاد تھیا 1947 وچ تداں اے مسلمانوں کو چاہ کے آئیے انڈیا تو پاکستان ان گڈی دا اج تک وزٹ کروینے سی دیکھو ان گڈی دا کیا حال کر سکتے ہیں پاکستانیاں اے سی گڈی دا فرنٹ دیکھ سکتے ہو زبردست سین سی دیکھو جی میں ان گڈی کو کھا کے نا شباز بھرا ہو رہی ایویں ہی ملک کو ایویں کر سکتے ہیں کنگلا اتھی میں کنگلے نہیں نے کئی شے چھوڑی تو یہ گڈی سی او ہے جڑی 1947 دے وچ آئی ہے تا این دی حالت دیکھو کیا این دی حالت ظاہر کر سکتی نے سی ایویں ہی ملک کو ایویں سی کھا کے نہیں ملک کو یہ مکالا دے گنو سی جیک کمپنی والے مکالا اپنا دے گنو واہ مجا والے جو کدیں لائٹاں سیٹ بال پاؤں نا گڈیاں دے پیسے سن گنو سی کتنے پیسے ہیں مکالا انہاں دا ایہو ہے تو آج دی ویڈیو تک کریں آئی تھنک اینڈ امید ہے آج دی ویڈیو تو کو اچھی لگی ہو سی اگر آج دی ویڈیو اچھی لگی ہو سارے چینل کو ضرور سبسکرائب کرے سو
اور لائک شیئر بھی ضرور کرے سو. اگر کوئی بھرا فیس بک دے ویڈیو ساری دے دے تو سارے فیس بک پیج کو فالو کر گھن سی. کمنٹ دے وچ اپنی رائے دا اظہار ضرور کرے سو. تو امید ہے اج دی ویڈیو تو اچھی لگ سی انشاءاللہ. ملتے ہیں نیکسٹ ویڈیو انشاءاللہ. کل ایک نواں ویو گھن دے آسوں. تب تک کے لیے خدا حافظ.